دعائے برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم حتی تسکنہ ورزقہ و تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد دعا ہے تساں تمام مومنین دا ٹرایا پردے چ مومنات ماما بھیڑا بیٹیاں دا ٹرایا بانیان دی پرخلوص محنت صفے ماتم بچھائی اساں ذاکرین دی پڑھائی مرشدزادی قبول و منظور فرما ذکر پاک دا صدقہ جو مومنین و مومنات بیمار مولا شفاء کلی عطا فرما ذکر دا صدقہ مولا جو بے گناہ قیدن قید تو رہائی فرما ذکر دا صدقہ مالک اس نازک دور ہر مومن دی عزت نو محفوظ فرما ذکر دا صدقہ مولا ساڑھے سارے اندے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما ذکر دا صدقہ مالک امام زمانہ دے ظہور تاجیل فرما ساریاں دعاواں دی قبولیت واسے بلند صلوات وسدے رین نعرہ تکبیر وسدے رین یا علی کہن والے میرے بزرگ و اولاد واسطے دعا کروا رہا ہوں میں مشترکہ پہلے بھی دعا منگی ہے پھر بھی جو مومنین مومنات بے اولادن خصوصاً جنہ واسطے دعا کروا رہے ہیں پاک سین رقیہ دے 6 پتران دا صدقہ مولا اولاد نارینہ عطا فرما جنہاں نو اولاداں دیتیاں ان مالکوں نہ دی حفاظت فرما نمازی بنا نیک بنا وسدے رہن یا علی کہن والے او جائیں وسن او گھر وسن جتھے 5 12 14 دا ذکر ہوتا میرا آج دا تھوڑا جا ویسے گلدستہ بناوان گے مشترکہ معصومین علیہ السلام دی نظمہ گلدستہ سارے تھوڑا تھوڑا کر کے لیکن جڑا آغاز ہے وہ میرا موضوع ہے جناب سیدہ چونکہ اگے ایام شروع ہونے لیں اے مہینہ جمادی الثانی دا جڑا ہے اے بی بی پاک دے نام دے نال منصوب ہے جناب سیدہ سلام اللہ علیہ چلو اتھو شروع کر لینے ہیں کہ بطول کے سنوا دینا پہلا لفظ میرا فضائل تھا جناب دیاں جھولیاں تک پہنچاواں موتی یعنی سمجھ لو کہ موتی ٹھٹے پھٹے نہیں اکثریت دے بہت سارے بندے میں چنگے چنگے بندیاں کو سنے آگے یہ چاند ٹھٹے پھٹے الفاظ تینوں اور کوئی جگہ نہیں لگتی ٹھٹے پھٹے محمد و آل محمد دے ممبر تے ٹھٹے پھٹے نہیں عظمتاں والے موتی ہوں دے لفظ چند موتی پہلا لفظ میرا فضائل دا میرے محترم میرے بزرگ کراچی اور گرد و نواد شریف بطول اس بی بی نوادن جہندہ واسطہ اللہ دے دربار چون رد نہ ہو سکے
کمال ہے، بہت ہی خوبصورت جناب دا معیار سماعت۔ میں بڑا مطمئن جا ذاکر ہوں، مینوں کدی کسے دی پرواہ نہیں ہے، مجال ہے، توبہ ہے کہ کوئی بندہ وڈی پڑھ گیا کوئی چھوٹی پڑھ گیا نہ، سارے مولا دے مدح خان حصے ہوندن پاک مخدومہ نے رکھے ہوندن، جیندہ جیندہ جتنا مقدر ہے جتنا ظرف ہے اس نو مل کے رہندا ہے۔ اس واسطے میں مطمئن ذاکر ہوں، کدی داد نو معیار نہیں رکھیا، دعا نو معیار رکھیا۔ اگر داد معیار ہوئے آتے پھر سب تو زیادہ داد تا اللہ دے نبی نو ملنی چاہی دی، غدیر اچھے مجمع بھی سوا لکھ دائی، وہاں پہ جو داد معیار نہ تھا وہ بات پہنچانی تھی رسول نے۔ تو چند موتی جنہیں میں جنابیاں جھولیاں تک پہنچاونے تے اگر دعا میرا حق بنے تو میرا نام لے کے مسلح چے کسی ایک نماز چے مسکین واسے دعا کر دو میں نو پہنچ جائے گی۔ اندھا میں قائل ہاں کیونکہ سر پنجاب چی ماشاءاللہ تسی بھی نیٹ دا دور ہے، روزانہ بیگ دیو مجمع دے وچ اگلے 15-20 بندیاں نو زیادہ سمجھ آن دی ہے نیٹ دے۔ میں اگلے 15-20 بندیاں دا ذاکر نہیں، میں پورے مجمع دا ذاکر ہیں، وہ چاہے تھوڑا بولو چاہے زیادہ بولو، ٹھیک ہے۔ تو میں پہلا لفظ فضائل دا کیا، جناب نے سونی پذیرائی فرمائی، پہلا لفظ بھی بڑھائی، جناب نے سنیا بھی سونا ہے۔ پہلا لفظ میں آکھیا بطول اس بی بی نو آدن جیندہ واسطہ اللہ دے دربار چوں رد نہ ہو سکے، سونا سنے ہیں تے اس تو وڈا لفظ آکھاں بطول اس بی بی نو آدن جیندی ایک چادر پوری امت دے گناہ تے ابر رحمت بن جائے ہے۔ بے کمال پہلا لفظ بھی کمال سنے، اگلا لفظ بھی کمال سنے۔ پہلا لفظ میں آکھیا بطول اس بی بی نو آدن جائندہ واسطہ اللہ دے دربار چو رد نہ ہو سکے، سونا سنے۔ دوسرا لفظ میں آکھیا بطول اس بی بی نو آدن جائندی ایک چادر پوری امت دے گناہ تے ابر رحمت بن جائے، سونا سنے۔ ہون جڑے لفظ آکھ رہے ہیں نہ تو بڑے ہیں نہیں، کوئی نہیں، یاد بھی کوئی نہیں۔ قرآن پاک دی زبان اچ بطول کس نو آدن، قرآن پاک دی زبان اچ بطول اس بی بی نو آدن جڑی سال دے 365 دن بسم اللہ اے سنن آئے وے جو میں تا لمبا پڑھن دا پروگرام بسم اللہ جیو بسم اللہ سنن۔ پہلا لفظ میں آکھیا بطول اس بی بی نو آدن جیندہ واسطہ اللہ دے دربار چوں رد نہ ہو سکے، سونا سنے۔ اگلا لفظ میں آکھیا بطول اس بی بی نو آدن جیندی ایک چادر پوری امت دے گناہ تے ابر رحمت بن جائے، سونا سنے۔ اگلے لفظ جڑے آکھ رہے ہیں نا تو بڑے ہیں بھی کوئی نہیں، یاد بھی کوئی نہیں۔ قرآن پاک دی زبان اچ بطول اس بی بی نو آدن جڑی سال دے 365 دن، ہر دن رات دے 8 پار، ہر پار دے 3 گھنٹے، ہر گھنٹے دے 60 منٹ، ہر منٹ دے 60 سیکنڈ، ہر سیکنڈ دے کروڑ دے حصے چومی اللہ دے قانون دے مطابق عبادت تو روکی نہ جائے۔ اس طاہرہ متطہرہ بی بی نو بطول آدھے، بڑا باریک لفظ آ گیا، انج کولوں دی لنگ جانا میں لفظ آ کے تے میں کوشش کروں گا کہ کوئی بندہ پیچھے نہ رہ جائے۔ بطول اس بی بی نو آدن جس نو نماز پڑھن واسطے وضو دی ضرورت نہ ہوئے، بندہ بعد جو فیصلہ کر سکتے ہیں کہ شے سنی ہے کہ شے پڑھی ہے، کیڑا سونا لگ جس نو نماز پڑھن واسطے وضو دی ضرورت نہ ہو، اس طاہرہ متطہرہ بی بی نو بطول طاہرہ متطہرہ، کوئی تشریح دی ضرورت ہے توضیح کر دوں طاہر یہ تا سکولاں دے وچ بھی
طاہر دا معنی پاک مطہر اس نوں آدھے جڑا پاک بھی ہوئے تے پاک کرن دی طاقت ہی رکھدا ہوئے میں کیا طاہرہ مطہرہ آپ بھی پاک ہے پاک کرن دی صلاحیت بھی رکھے طاہرہ مطہرہ دی ایک جھٹکی جی مثال دے دے اور آسان طریقہ اور آسان کر دے دودھ جڑا ہے حیران ہو گئے دودھ نہیں بیکھے دودھ جڑا ہے یہ طاہر ہے دودھ پاک ہے طاہر ہے طاہر مانا پاک کنفرم ہے نا پکی گل ہے دودھ پاک ہے نا تے وضو کیوں نہیں کر دے پاک ہے معلوم ہویا پاک ہے پاک کرن دی طاقت نہیں رکھدا ان دے مقابلے پانی طاہر بھی ہے مطہر بھی ہے میں جناب سیدہ دی تشبیہ دیتی ہے پانی نال آپ بھی پاک ہے پاک کرن دی طاقت بھی بزرگاں دے 4 مصرے اللہ درجات بلند کرے ماسٹر منظور حسین عاجز صاحب ساڑھے بزرگ ذاکر لاہور تمغہ جناب خدیجہ میں انہوں دا آج قصیدہ بھی پڑھاں گا جناب خدیجہ الکبریٰ دی شان چ انہوں کل تمغہ جناب خدیجہ دا اس دور 1986-87 دے انہوں کسرے ابو طالب لاہور تمغہ جتی ہے 6 تولے دا کچھ تا اس واسطے تمغہ دیتا ہے کہ سب تو زیادہ تعداد جڑی قصیدیں جناب خدیجہ دی کچھ 100 تو زیادہ قصیدہ لکھی ہے ماسٹر صاحب نے انہوں نے 4 مصرے انہوں نے لکھا کوئی شریف کسی شریف کو تحفہ دے وہ لازماً اسے کرنے وصول اٹھتا ہے بزرگ بیٹھے نا تو کسی بچے نے کو تحفہ دے سن نا تے بچے دے فرائض شامل ہے وہ تحفہ اٹھی کے وصول کرے سے کیوں دیون والا بزرگ ہے وڈا ہے گھنن والا چھوٹا ہے بال یہ بڑا چھوٹا فرق ذہن چ رکھو 4 مصرے کوئی شریف کسی شریف کو تحفہ دے وہ لازماً اسے کرنے وصول اٹھتا ہے نبی کے پاس یہ تحفہ ہے زہرہ خالق کا جب ہی تو دے کے اس کو رسول اٹھتا ہے بسم اللہ سلامت رہو توڑے کراچی دے بہت بڑا تے پیارا نام میر تکلم انہوں نے 4 مصرے مینوں بہت زیادہ پیارے لگتے اور بابا میں کدی نہیں آکھیا میں ہونے مسئلے تے لکھ کے لیا جندہ لکھیا ہوئے انہوں نام گھننا میں حالانکہ ممبر تے کھڑا میں آکھ بھی دیواں ہونے مسئلے تے لکھ کے لیا میں ممبر تے جتنی دفعہ کوڑ ماریا میں پکڑے آگے یہ پکڑن تو مراد کسی نہ کسی مصیبت میں مارنا چھوڑ دیتا اتداد بن دی میسج بھی ہے کیونکہ شاہ جی ایک پاسے ساتھ ہے کہ حضرت امام حسین بادشاہ دی قبر دی شبیہ ہے جڑا ممبر ہے تو پھر بڑے بڑے حوصلے دا مالک ہے جڑا مولا دی قبر تے کھلو کے بھی کوڑ مار دا ہے ڈر لگتا ڈر دے ہیں اس واسطے میں پہلے نہیں آکھا میں نہ کری داد دی پرواہ کیتی ہے جڑا میرا مقدر ہے میرے حصے چے وہ میری پاک مخدومہ نے میرے مقدر چے لکھے ہیں وہ میں مل کے رہنا ہے وہ میں توڑ کل لے لینا میر تکلم صاحب دے 4 مصرے جب ہر چلا تھا باندھ کے رومال فاطمہ تاریخ نے وہ لمحہ لیا سال بیچ کر ہاتھوں کو جوڑ کر یہی کہتا تھا ہر نبی اے ہر ہمیں خرید لے رومال بیچ کر جی بسم اللہ ہم نے جو لفظ لکھے تعریف سیدہ کے لیے ہم نے جو لفظ چنے تعریف سیدہ کے لیے فرشتے لے گئے سب حمد کبریا کے لیے ہم نے جو لفظ چنے تعریف سیدہ کے لیے فرشتے لے گئے سب حمد کبریا کے لیے اور یہ بات ہر کس و ناقص کے بس کی بات نہیں اور یہ بات ہر کس و ناقص کے بس کی بات نہیں
रसूल चाहिए तौसीफ सैयदा के लिए। सुभान सलामत रहो। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी जल्ला वाला वबउदा फला युरा वकरबा फशाहिदन नजवा मालिकुल मुल्के वदबरहु तदबीरा सलवा। इस्मत दे इस्मत दे इस्मत दे प्यार प्यार नाल पढ़ सकता। Slow and steady wins the race. इस्मत दे इस्मत दे एक मुल्क दा पूरे जग दा ना ज़हराए। मैं कसमन आहदा दीन अल्लाह दी शाह रगदाना ज़हराए। सुनना सुनना जेड़ी हाथ हादर दे मुंदरी आई उंदे नगदाना ज़हराए। जेड़ी सर सरवर ते सजदी है उस पगदाना। माशाल्लाह माशाल्लाह बड़ा सोना म्यारे समात बड़ा खूबसूरत। मौला तंदुरुस्ती देवे, बीमारां नूं मौला सेहत देवे, शिफा दे, मुकम्मल तंदुरुस्ती हो। 4-5 दफ़ा यो दुआ मंगी तंदुरुस्ती। तंदुरुस्ती हज़ार नेमत है। तंदुरुस्त हो ते आए बैठे हो, बीमार तो ना आ सकते, बल्कि थे बीमार भी आ जाए तो सेहत लेंदा। तंदुरुस्ती दी मैं हर मजलिस से दुआ मंगता रहना। वेखो बड़े बड़े बंदे वेखने चाहते हैं। अल्हम्दुलिल्लाह बड़े फखर नाल अल्हम्दुलिल्लाह 50 करोड़ रुपया बैंक बैलेंस तुहाडी दुआ दा सदका। 50 करोड़ रुपया बैंक बैलेंस से गोश्त मना है। कराची वाले इस तो वड्डी गुरबत है कोई? बैंक 50 करोड़ है तो गोश्त ना वड्डा ना छोटा, छुट्टी। मछली नहीं खानी, चावल नहीं खाने, अचार नहीं खाना, मुरब्बा नहीं खाना, गोश्त नहीं खाना, इवन के रोटी भी नहीं खानी। चलो
تے بینک 50 کروڑ اے جتنی شیواں دا نام چاہی کھڑا انہاں چو حرام کیڑی ہے ساریاں حلال ہیں تعجب ہے ڈاکٹر دے آکھے تے بندے ساریاں حلال شیواں چھوڑ دیں دیں معصوم دے آکھے تے حرام کیوں نہیں چھوڑ دے اپنا اپنا مزاج ہے کوئی نہ کوئی گل میں دو آواز ادھر دے لاواں ادھر دے ربائی ہے چلا لین تو قصیدے چ دو مجلس میں مکمل کر کے گیا نہیں درس آل محمد ہے بچہ کوئی ایک گل بھی لے کے ٹور جائے گا آمن دا مقصد پورا ہو جائے گا میں جو لاہور تو اتنے آیا ساڈا حق بنتا نا خطیب ہوئے ذاکر ہوئے واعظ ہوئے عالم دین ہوئے کوئی نہ کوئی تانوں دے بھی ہے اے ہی دی مجلس دا حصہ ہے جڑا میں تانوں دتا ہے ڈاکٹر دے آکھے تے بندے ساریاں حلال شیواں جے معصوم دے آکھے تے حرام نہیں چھڑدا امام حسین بادشاہ تواڈیاں نوکریاں بانیان دی مولا نوکری اپنی بارگاہ وچ قبول و منظور فرماؤ لو جڑا میں وعدہ کیتا ہے میرا پہلا قصیدہ اج دا حسنین شریفین دی پاک نانی دی شان ملکۃ العرب یہ با مراد بنی اور با اصول بنی یہ سب سے پہلی تھی جو زوجہ رسول بنی بیٹھے ہو ٹور گئے ہو یہ با مراد بنی اور با اصول وقت نکاح جدو عقد ہویا نا سرکار دے نال تعریف ہے تے بی بی نے سارے مکے دے چودھریاں نو دعوت دیتی ہے تے بی بی سارے انو بلا کے وسیع آواز او فلاں ابن فلاں تے میرے کتنے پیسے دیونے جی بی بی میں اتنے دیں ادھر آ جا تے کتنے دیونے جی میں اتنے ادھر آ سارے کٹھے کر سارا عرب بی بی دا مقروض ہے سارے کٹھے کر لے بی بی فرمایا سنو ضروری اعلان سنو آج میں خدیجہ بنت خویلد ہومن دی حیثیت نال نہیں بلکہ خدیجہ زوجہ محمد ہومن دی حیثیت نال اعلان کر رہی ہیں کسے میرا 100 دینا ہے تاں 1000 دینا ہے تاں لکھ دینا ہے تاں لکھاں دینا ہے تاں آؤ لین بناؤ میرے شوہر دا کلمہ پڑھو قرضے معاف یہ با مراد بنی اور با اصول بنی یہ سب سے پہلی تھی جو زوجہ رسول بنی میں اس کی عظمت و عفت رقم کروں کیسے یہ کتنی پاک تھی جو مادر بطول بنی یہ کتنی پاک تھی جو مادر بطول بنی آؤ ڈھونڈے ذرا آؤ ڈھونڈے ذرا سب سے پہلی بھلا آؤ ڈھونڈے ذرا آؤ ڈھونڈے ذرا آؤ ڈھونڈے ذرا سب سے پہلی بھلا آؤ ڈھونڈے ذرا سب سے پہلی بھلا زوجائے رحمت دو جہاں کون ہے دین رکھنا کسی کا الگ بات ہے دین اسلام کی مہرباں کون ہے بابا اتنی اوقات نہیں بسات
بات نہیں میں اس بی بی دا تعارف کرواواں جڑی پاک سیدہ دی ماں ہوئے یہ میں لفظ میں پہلے آ گیا میں کدی آکھیا نہیں میرے چاند ٹھٹے پھٹے الفاظ ٹھٹے پھٹے میں نہیں ایتھے لے کے آ نیاز مولا تے نہ میں کوئی داد لون واسطے کوئی جرسی لانی نہ میں نو ٹھنڈ لگ دی میں جذباتی ہو کہ کپڑے نہیں نہ پاواں ٹنگ میں انجی پڑھ جانی ساری انجی برداشت کرو سلامت رہو وزد رہو ذکر نصیب ہوئے بی بی دا اپنی اوقات دے مطابق جتنی کہ میری ہے میں پہلے آخر میں کیا تعارف کروا سکا بی بی دا خاندان کیا ہے جس کا شوہر رسولوں کا سردار ہے جس کا داماد کوثر کا مختار ہے جو سخاوت میں اتنی بلند ہو گئی ہر مسلمان جس کا نمک خار ہے ہر مسلمان جس کا نمک خار ہے جس نے دولت سے سایہ کیا دین پر آؤ ڈھونڈے کہ وہ صاحبہ کون ہے آباد رہو وسط رہو لو اس قصیدے دا دل شیر حاصل نظم شیر بڑی دیر تک بحث چل رہی ہے کوئی یاد ہے جناب ختمی مرتبت دیاں رسول خدا دیاں 9 شادیاں 9 بیویاں کوئی یاد ہے 11 کوئی یاد ہے 13 روایتاں لوگ پڑھ دیں کوئی یاد ہے 9 کوئی یاد ہے 11 کوئی یاد ہے 13 ہن میرا تواڈے تے سوال ہے گھٹ تو گھٹ تعداد 9 جنہ لکھیا ہے یا پڑھیا ہے اس کے گھر میں نہ سونا تھا نہ چاندی تھا جندیاں 9 بیویاں ہون وہ غریب ہوندہ ہے سوال ہے شکر ہے جندے 9 سورے ہوں آئیو میرے اللہ کتھے لائے جمع لفظ ہیں بیو سورے اڈے غریباً دین ایک ایک منجی بسترہ بھی کوئی نہیں دیتا ہے ایتھے لکھ دینا اس کے گھر میں بوریا تھا نہ بستر نہ سونا لگا نعرہ حیدری سلامت رہو وزدرو گھٹ تو گھٹ 9 کئی آدم 11 کوئی آدم 13 اس گلنال کوئی غرض نہیں 9 کہو یا کہ 11 کہو کچھ کہو تم گھٹاتے رہو یا بڑھاتے رہو تم جو چاہو کسی کو سمجھتے رہو تم جو چاہو کسی کو بناتے رہو تم جو چاہو کسی کو بناتے رہو ایک جگہ پر سبھی کو اکٹھا کرو پھر بتاؤ کہ زہرا کی ماں کون ہے ایک جگہ پر سبھی کو بسم اللہ اکٹھا کرو پھر بتاؤ کہ زہرا کی ماں کون ہے امام حسین بادشاہ تھوڑیاں نوکریاں قبول و منظور ہو ذکر نصیب ہوئے لو جڑا ہے سال دا بڑا مشہور قصیدہ میرا بڑا پر سنیا گیا ہے بڑا پڑھیا بھی میں وہ بھی حکم ہے بعد 2 قصیدے اور نہ پڑھ کے تے پھر چاند منٹ ذکر ہے دو میں حکم ہے ایک بی بی پاک دا ہے جناب سیدہ دا میرا مشہور و معروف قصیدہ وہ میں اندے بعد وہ بھی تانوں سنا دیاں گا بانیان دا حکم ہے جناب فضا
میرے نال آج منڈے کوئی نہیں، اے نظمہ 3-4 جڑی ہیں نا، بہرحال میں انشاءاللہ جب تک تساں اس لیول تے نہیں آندے میں کوئی تہاڈی جان چھوڑن والا بسم اللہ۔ بی بی جناب فضا پاکاں دی پاک دائی ساڑی سین فضا بی بی قبر چاہے نکی رہن آ گئے، سوال شروع، میں صدقے ونجا بی بی جواب نہیں دے رہے، مسکرا رہے ہیں تے ایک پاسے انج دید لگی ہوئی ہے، انج بیتے پہ دیکھ کے آدھن بی بی تیرے واسطے آئے ہیں، اے ساڑیاں گلاں دا جواب نہیں دے رہے، مسکرا رہے ہو تے اس پاسے ویدے پہ ہو، اے دو کسے آمنا ہے، اے اینگلے کسی دے اس پاسے ویدے کسے آمنا ہے، جیڑا جناب فضا جواب دیتے ہیں۔ بی بی فرمینن میری امداد کیتے، میری امداد کیتے سرداراں دے ویکھی، میری امداد کیتے سرداراں دے ویکھی، ذمہ داراں نے چاہے ذمہ واریاں دے ویکھی، میری امداد کیتے میری امداد کیتے سرداراں دے ویکھی۔ پیر محمد حسین شاہ صاحب میرے کو پہلے پڑھ کے گئے وہ نہ پڑھے 4-5 جانے نے رل کے تے انہاں دے جڑے پیچھے کھڑے ہیں انہاں دا کام بھی میں آپ ہی کردا پیا۔ تو سید زادہ بہت خوبصورت بہت اچھی پیاری مجلس پڑھ کی ہے۔ اگر میں زندگی دے وچ کدی مقابلہ بنا کے پڑھیا ہوں تو مولا مینوں غرق کرے سویرے موت دے دے۔ میں ذکر نو کدی مقابلہ بنایا ہی نہیں، ذکر نو ذکر سمجھ کے کیتا ہے، اسے واسطے تو میں کہ میں بڑا مطمئن ذاکر، میں تھوڑی دات تے بھی گزارا کر لینا، نہیں تو بندے بیمار بھی ہو گئے۔ میں تھوڑی دیر میں تو خالی اس چیز تے بھی مطمئن ہاں کہ خالی اینج ہی کرو کیونکہ پاویں خاموشی نہ سنے توجہ اچھے سنتا تھا پہ ہے نا۔ میری امداد کیتے سارے زیادتی نہ ہو جائے، سارے لاہور دے ذاکر مجاہد عباس انہوں نے ایک قصیدہ لکھیا ہوا ہے، ایک شعر میں اندے وچ آپ کی لکھیا پنجابی وہ کافی اچھا مل گیا، وہ بھی میں تانوں سنا دیں۔ میری امداد کیتے بلکہ پہلا شعر میں آپ نے سنانا تانوں۔ بی بی فرمیندن ادھے چ کافی ہے، سرداراں دے ویکھی ذمہ وار، بی بی فرمیندن میری جھولی وچ جنہ دن رات بیتے، میری جھولی وچ جنہ دن رات بیتے، انہاں سارے سوالاں دے جواب دین کیتے، اج مہرے نبی دے اسواریاں دے ویکھی، میری امداد کیتے۔ بی بی فرمیندن ہونے کربل چوں آسن سونے آلیا دے ویرے، ہونے کربل چوں آسن سونے آلیا دے ویرے، لیکن اماں نو بھی آسی میرا حسن امیرے، میرے غازی جائے سونے وفاداریاں دے ویکھی، لو جی میرے بزرگوں میرے بھائیوں، بالکل میں پہلے بار بار آکھ رہے ہیں، میں بڑا مطمئن ہو کے اللہ نہ کرے پہلیاں 2 لائنہ جنیاں شعر دیاں پڑھیں، اللہ نہ کرے خدا نہ خواستہ کو اگر انہاں 2 لائنہ چ کچھ چپ رہ گیا نا، میں کہا اللہ نہ کرے
اگر کچھ چپ رہ گیا میرا حق بنتا ہے منت والا ذاکرہ لڑن والا تو ہاں نہیں تے جے کچھ چپ رہ گیا تو کول تو میں ضرور آؤں وہ کو لڑن واسطے نہیں صرف داد دیون واسطے بڑا بہادر ہے اے جڑیاں ایڈیاں لینا پچائی بیٹھے نا بڑا سٹیمنا ہے لیکن انج ہونا نہیں پیر جی انج ہونا نہیں میں لین پڑھنی ویکھنا تسا بندا کے ویکھیا دن بی بی کس گل دا مان بول دے ہی نہیں تیرے واسطے آئے ہیں بول دے ہی نہیں جناب فضا فرمینن میں زہرا دی نوکر میں نہ بولا میری مرضی اگلی لائن بھی بڑی خوبصورت نیاز مولا بی بی کس گل دا مان بول دے نہیں جناب فضا فرمینن میں زہرا دی نوکر میں نہ بولا میری مرضی میں زہرا دی نوکر میں نہ بولا میری مرضی تواڈا سردار میرے سرداراں دا ہے درزی سردار میرے سرداراں دا ہے درزی ہنے جنتاں دے والی وارو واریاں دے ویکھی سلامت رہو امام حسین بادشاہ نوکریاں قبول و منظور فرماؤں لو آخری دو شعر ان دے بعد پھر چند منٹ ذکر مسیح ایک سلوات پڑھو کچھ چیزاں ایسیاں انسان دی زندگی چاہتی ہیں دخل دیں کہ جڑیاں وہ انسان اینڈ تک لے جانے جس طرح میری لائف دو قصیدے جنہ نے الحمدللہ میرے وقت دا زامن بنے جڑا پاک مخدومہ دی طرفوں میں عطا نہیں آخر کوئی معیوب بھی نہیں کوئی غلط بھی نہیں کہ آکھنا کہ میرے تے عطا ہے کوئی معیوب نہیں میں نہیں یادا میں تا ترس سے بھین تے بھراما تھا عطا ہے ترس سے بڑا فرق بھین تے بھراما تھا ترس سے عطا نہیں انہا دی عطا دا نا جناب فضا ہے جناب کمبر ہیں جناب سلمان نبوزر مسم تمار یا تا اسی نام لیونا انہا دی مہربانی لنگر لا دیتا ہے ترسی دو قصیدے بابا جی بلکہ 4 قصیدے پہلا قصیدہ اوہے علمہ والا سرکار وفا اچھا اس تو بعد جان جلی دی آئی تو سونا لگ دے علی والا 3 نبی آسرا 15 سال ہو گئے انہا قصیدیاں نو پڑھ گئے مرشد 6 مہینے بعد سال بعد قصیدے نوے تو نوہ کلام آندہ ہے ایسا کوئی منظوری ہے انہا قصیدیاں پاک مرشد زادی نے منظوری میرے حصے تھی جڑی رکھی بہنتے براؤ جڑی پہلے گل کی تھی ترس اے نبی آسرا ایک کل جہان دا نبی دا آسرا ماں حسین دی خدیجہ آمنہ تے حوا آسیہ اونا دی پیشوا ماں حسین دی نبی آسرا
चा वधावे जबरील जैदे बुए ते बिल पुछिया न जावे खातूल कोई यो जई सैन दी किवे हम सर बले जैदे कदम उते रखे हुसैन सर ओ वार से हया मां हुसैन दी आबाद रहो वसते रहो अरशी भी ऐसे बुहे झुक दे रांदे ने सारे मुरसल भी ऐसे बुहे रुक दे रांदे ने सारे कहनी वजह आई मुहम्मद जी आप क्यों भी उठदा रहा तू क्यों नहीं समझिया नबियां वास्ते खुदा दी बारगाह मां हुसैन दी जंदे वास्ते नबी उठदा हा एक नहीं दो नहीं पौने 4 घंटे खड़ी रही आदि चाचा सलमान ननु आख मैं थक गई अगे 2 दिन बाद अयाम भी बीबी पाक दिन मैं सड़कों इस वास्ते थोड़ा जा एक रवायत में बड़ी कसरत दे नाल उलमाए दीन को सुनी है मौला जानदा है मैंबर ते खड़ा मैं कदी सख्त नहीं पढ़िया मैंबर ते खड़ा डरदा माफ़ी मंग के सादात उज़ाम सख्त लेकिन इन्हां दा मुसाहिब छुपावना भी जालिम दी हमायत है इस वास्ते खसूसन मजमे च जेह्ड़ी सादात बैठी खपे जेह्ड़े मजमे च बैठे हो उन्हां कोलों खसूसन माफ़ी मंग के उलमाए दीन को सुनिया है लफ्ज़ कि बीबी दियां 5 पसलियां टुट चुकी माफ़ी मांग के मैं बार बार सादात अल्लाह अकबर ये किसी आलम दीन ने बीबी दे मुसाहिब शुरू किए कि जदों ये रवायत पढ़ी ना कि बीबी दियां 5 पसलियां टुट चुकी मजमे च एक बंदा मुसलसल गिरिया मुसलसल रो रहा वो आलम दीन आता है कि मैं भज पिया उस बंदे नूं वेख के इतना गिरिया वेख के इतना मातम मैं भज पिया जाके गल च पाई पा के आख्या कि मोमन मुसाहिब दे बीबी दे मुसाहिब दे किहड़े लफ्ज़ ने तड़पाया उन्हें पता क्या जवाब दिता ना आख्या अलामा साहब तुसां बीबी दा मुसाहिब पढ़िया रवायत पढ़ी बीबी दियां 5 पसलियां टुट चुकी मैं हड्डियां दा डॉक्टर हाँ मैं जानदा किसी दी एक पसली टुट जाए साह लेना औखा होंदा हसनैन दी मां जींदी किवें रही है 90 या 95 मैं सदके आया प्यू दे वसाल दे बाद चलो मुसाहिब दा शेर सुना देवां फिर थोड़ा जिहा 5-6 मिनट दी बाकी उठदी बांदी बुजुर्ग पढ़दे होंदे उठदी बांदी बाबे दी कबर ते आई है गल वखरी पा के रोकी आदी उम्मत तेरी ने बाबा मैकू बहुए सताया जिस दर ते रुकदा उस दर नू जलाया जख्मी थैया इस जिंदगी कोलों बाबा मैं थक गया खुदा दा वास्ता बुला ले कोल तू बस इतनी इल्तजा मां हुसैन दी
صدقے اچھا بسم اللہ میں بسم اللہ کراں کوئی گل نہیں وہ فرما رہے ہیں کہ میں نے واللہ پتہ نہیں ہے کہ شاہ صاحبہ سے مضمون کہ بی بی پاک دا انہیں پڑھنا ہے ٹھیک ہے کوئی مسئلہ نہیں میں تھوڑا جہا ثانی ہے زہرہ دا تذکرہ کر دینا کوئی فرق نہیں پوندا مک گئین قیداں لہ گئے زنجیر بلکہ انج آکھاں بزرگ پڑھ دے ہوندے ہیں کہ تھک گئیاں کڑیاں نہیں تھکیاں علی دیاں دیاں میں صدقے آئیاں بالکل قریب تو بزرگ پڑھ دے ہوندے قریب تو بالکل شروع کر لینا کہ سڈے ہے نا مولا سجاد تے کرسی رکھی ہے اشارہ کر کے دے کرسی تے بہو ایتھے پرانے بزرگ دا بند بھی ہے لیکن میں بند نہیں پڑھدا تحت لفظ تانوں بند سنا دینا کرسی رکھی تے دے سجاد کرسی تے بہو کرسی دا نام ہے زخمی کانڈ دیوار نہ لگی فرمینن تے کو شرم نہیں آندی این نجس جگہ تے میں کو کرسیاں دیندیں کئیاں اتھاں کئی گھنٹے پا بند تھی کہ بڑیاں پھپیاں کھڑیاں رہیاں ہاتھ بد کے میں کو بھینڈا دی ای سجاد میں بہوں تھک پئیاں میں کو گھوڑیاں نال بھجیں دے رہن بڑیاں تلیاں زخمی یہ میرے سامنے آگے آزینے چاہے میں سنا دیتا ہے منزل تھوڑی جی اگے دو چار گلان ایک وین کرداں بس یہ 5-6 منٹ دے وچ میں مکا دینا مولا فرمیندن میں باہن واسطے نہیں آیا مقصد بیان کر کیوں سڑیا ہے سجاد قیداں تو رہا کر رہے ہیں سجاد وطن ونجنا پسند کریں میں سواریاں دینا شام چرانا پسند کریں مکان دینا سجاد ہکا مہربانی کر اپنے بابے دا خون معاف کر دے میں پڑھ لے تو سن لے اپنے بابے دا خون معاف کر رات ود پئی ہے مولا فرمانے کہ سمجھے آئی میں اپنے بابے دے خون دا وارث کلا تھا نہیں اللہ وارث نانا محمد دادا علی دادی بطول او ظالمہ ہوں دے بعد او وارث پھپھیے جس 1452 میل دے راہ چھے ایک دفعہ نہیں آکھیا سجاد میں تھک پئیاں آئے میرے اللہ میں اپنی پھپھی نال صلاح کرساں ٹھیک ہے سجاد کر پھپھی نسلہ آگن پھپھی اما قیدہ چھوٹ کیاں نحیف جی آواز نال بی بی آدھی اکبر واللہ ہے قاسم واللہ ہے انہوں محمد واللہ ہے میرا ویر حسین عباس واللہ اما ولیہ تا کوئی نہیں ظالم آدھا ہے اگر شام چرانا پسند کرو مکان دینا وطن جانا پسند کرو سواریاں دینا شرط رکھی بیٹھا بی بی آدھی کیڑی شرط ظالم آدھا ہے اپنے ویر دا خون معاف کر نہ اٹھن والی بھر جائیاں دا سہارا لے کے اٹھی سجاد موڑے تے ہاتھ رکھیا دیئے ظالم نو آکھ میں ہاری ہوئی تا نہیں میں جتی ہوئی ہیں تے سجاد جڑے جتے ہوئے ہوندن جڑے فاتح ہوندن اپنی امن ویندن اما توڑیاں کچھ شرطیں بی بی آتی ہے ہاں ظالم نو آکھ جے اپنی مجبوری تو رہا کرنا چاہتا ہے پھر تیریاں نہیں ساڑیاں شرطن سید آدن اما توڑیاں کیڑیاں شرطن بی بی آتی ہے میری پہلی شرط بشیر مہاری دے دے رات واد پہ رو کیا دے ہیں اما نوکران دے نا بھی یاد ہے نہیں اما بشیر نو جان دے ہو بی بی آتی ہے رو نا غیرت مند دے اما کی میں پتہ لگے جزلم دا پتر غیرت مند دے بی بی آتی ہے تیری امامت دی قسم ہے جڑا میری پہلی پیشی تھئی ہے نا دربار اے ماشکی ہاں پانی دا چھڑکاو کردہ میری کانڈ دے کولوں لنگے آئی ہولے ہولے رو کیا دا لی دی تھی جو میں خیمے نو آگ لگی آئی نا جل کے مر ونجے آ تیری جتی شام نہ آوے تو کو جائے مہور کیا میں بسم اللہ کرنا سونے آنسو آگئے سونے آنسو آگئے الحمدللہ سونی بات کر بس اور قریب آواں پہلی شرط بی بی فرمیندن بشیر مہاری دوسری شرط رہ معامل دے وے
تیسری شرط لٹ کر بلا دی دے وے، چوتھی شرط 72 شہداء ساتھ۔ 4 شرطاں پڑھ دے رہے، اللہ زندگی کرے امیر حسین جعفری دی غلام عباس 5ویں شرط بھی پڑھیا کر، جملہ دیتا ہے مجھے۔ پھر میں جتھے جتھے بھی 5ویں شرط پڑھی ہے، مولا دی قسمیں میرے حصے دیاں مکانا ہوئی، ویسا مکیاں کدی نہیں، مکن آتے جناب سجاد دور چ مک جاندی ہے۔ یہ حصے ہوندے کسی نو تھوڑا کسی نو زیادہ۔ یہ 5ویں شرط سنو، اندے چ مینوں میرا حصہ اللہ پہ سے، بعد ایک وین کرساں ضرورت پئی تے ایک وین کرساں، اندے تے عبادت مکمل ہو ویسی۔ شرط سنو، پھر شرطاں سن لو۔ پہلی شرط بشیر مہاری، دوسری شرط 3 محمل، تیسری شرط لٹ کربلا دی، چوتھی شرط 72 شہداء دے ساتھ۔ ٹورن لگے، بی بی آدھی میری 5ویں شرط سن، ظالم نو آخ لکھ دے۔ میں آکھے نہیں دے بعد جتنا پڑھنا اضافی پڑھنا ہے، شرط سنو۔ ظالم نو آخ میری 5ویں شرط سن لے سجاد، ظالم نو آخ لکھ دے۔ اما کے شاہ لکھوں؟ بی بی آدھی ظالم نو آخ لکھ دے، آج دے بعد عورت جیڑی وڈی مجرم ہوئے کڑیاں نہ پاوے۔ میں صدقے ہوں جہاں سونی، عورت جیڑی مجرم ہوئے کڑیاں نہ پاوے۔ آگئن او ظالمہ میری پھوپھی آدھی اساں فاتح ہیں، ساڑیاں شرطن سجاد تیری پھوپھی دیاں کیڑیاں شرطن؟ بشیر مہاری دے آدھے منظور ہے، 3 محمل منظور ہے، لٹ کربلا دی کھبے سجے ویکیا تے تو انہوں کسے ایک ملک نے لٹے ہے جیڑا میں تھی پہنچیا مال لے لے باقی دی قیمت رات ود پیے رو کیا دے، میرے بابے دی انگل دا کیا دے سے، میری بہن دے دران دا کیا دے سے، میری ماں دی چادر دا کیا دے سے۔ میں صدقیوں آنجا ٹھیک ہے لٹ بھی لے لے جیڑی میں تھی پہنچی اور میری پھوپھی آدھی آج دے بعد عورت جیڑی مجرم ہوئے کڑیاں نہ پاوے، نہ پیسی لکھ دینا۔ آخری شرط 72 شہداء دے سار، ظالم آدھا 71 دیساں 72 وانا دیساں کہندہ سار نہ دیسیں توڑے باب حسین دا کیا کرے سے صندوق چ رکھساں کس واسطے؟ آدھے میں شام دے بچے بچے تو سنیا ہے، زینب جی بھیڑ کوئی نہیں، حسین یا بھرا کوئی نہیں، میں بھیڑ تے بھرا دا موجزہ ویکھنا چاہنا۔ کیسا موجزہ؟ آدھے تیرے باب حسین دا سر صندوق چ رکھساں، تیری پھوپھی بھرے دربار چاہ کے سر منگے لگا ونجے تا ڈیڑے سر آئین پھوپھی اما ساریاں شرطاں منظورن، ایک شرط نا منظور سجاد کیڑی؟ ظالمہ دا 71 ساڑھے ساں 72 وانا ڈے ساں کہندہ سار نہ ڈے سی توڑے ویر حسین دا کیا کرے سی؟ ظالمہ دا صندوق چ رکھساں، تیری پھوپھی بھرے دربار چاہ کے سر منگے لگا ونجے تا ڈیڑے سام۔ بی بی آدیا موجیات یزید کو جان بچڑا، نا زینب کو ازماوے، اکبر دے پالن والی کو لا ہاشم جوش۔ بی بی آدیا تو سارے آدھا آویلاشی تھا، اجاز جے بھیڑ دکھاوے، جی میں وطلوں ٹرے آئے نال مڈے، یوں میں شام چوں واپس علی دی دھیاں، حسن امیر دی بھیڑا، اکبر دے پالن والی کونا ہاشم جوش۔ اللہ اللہ